میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی ہر نماز دے اندر کچھ دعاواں کیتا کرتے سن. ایک دعا ہر نماز دے اندر لازمی کریا کرتے سن. میرے پیغمبر جدوں آخری تشہد دے اندر بیٹھ جاندے میرے پیغمبر پڑھیا کرتے سن اللہم انی اعوذ بک من المعصم والمغرم. اے اللہ سونیا میں پناہ منگنا وا گناہ دے کولوں, میں پناہ منگنا وا قرض دے کولوں. کسے سوال کیتا محبوب جی قرض دے کولوں اینی پناہ کیوں منگ دے ہو؟ آپ نے فرمایا میرے پیارے بندہ قرض دے چک لیندا اے جدوں واپس نہ لٹان دی ہمت ہوئے. بندہ سب نالوں پہلا گناہ کی کردا اے؟ جھوٹ بولنا شروع کر دیندا اے, وعدہ خلافیاں کرنیاں شروع کر دیندا اے, گل گل تے جھوٹ ماردا اے, حتیٰ کہ انسان اپنی عزت برباد کر بیندا اے, اپنے کردار نو مجروح کر لیندا اے. اللہ میں رب دا پیغمبر ہو کے پناہ منگ رہا وا قرض دے کولوں. پیاریو اگر قرض سر تے چڑھ گئے نے خدا دا واسطہ اے مکرو جنہاں دے کولوں قرض چکے نے, اگر اللہ نے ہمت دیتی ہے او دے قرض عزت دے نال واپس کر دے وہ. اگر ادھار کسے کولوں مال چکے ہے خدا را اللہ دے کولوں ڈردیاں ہویا اپنی آخرت تے عاقبت نو بہتر کردیاں ہویا او دا قرض او دا پیسہ انہوں واپس لٹا دے وہ. نا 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 کل قیامت والے دن معاملہ بڑا خطرے اندر ہوئے گا, کل قیامت والے دن معاملہ بڑا سخت ہوئے گا. اللہم انی اعوذ بک من المعصم والمغرم.